محلے چ پہلے وی کہندے ایہناں دے گھر، ایسے باجی دے گھر پہلے وی چوری ہوئی اے، موٹر لے گئے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ جی ماشاءاللہ میں بنان لگی ہاں جی سالن، سبزی کڈدی پئی ہاں۔ ایہہ جی ماشاءاللہ کدو، کدو شریف۔ جو جو بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی ہو گیا جی دوپہر the time, بچے ماشاءاللہ پڑھ کے آ گئے نیں ٹیوشنوں اور میں بنان لگی جی دوپہر دا کھانا۔ اور میں کہیا اپنی ویڈیو سٹارٹ کر لئیے، جو جو وی گھر دا کم ہوئے گا، روٹین ہوئے گی، سب بھین بھائیاں نال شیئر کراں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی ماشاءاللہ میں بنان لگی ہاں جی کھانا، پیاز کٹ لئے نیں اور گھیو وی پا دتا اے اور اگ بالی نہیں اجے میں، کم دیکھو میرے۔ تو جی ماشاءاللہ پیاز رکھ تے پکن واسطے اور ایدھر میں کدو وی دھو کے لے آئی سی اور ٹماٹر وی کٹ لئے ماشاءاللہ سے۔ اور ہن میں کہیا مسالہ کٹ لئیے جی، مرچاں اور لہسن کٹ لئیے اور جیویں پیاز براؤن ہوندے نیں نال ہی مسالہ پا دینے آں۔ اور اج پکانا جی کدو شریف کافی عرصے دے بعد۔ ایہہ دیکھو پیاز براؤن ہو گئے نیں اور مسالہ بھن کے اچھی طرح فیر پانے آں جی کدو اور سالن ہو جائے تیار۔ اور ماشاءاللہ جی میں کہیا جلدی جلدی بنا لئیے اور فیر پکھا لائیے، بہت برے حالات نیں جی گرمی دے۔ مما جی، آگے عید بھی آ رہی ہے، کپڑے لے کر دیں۔ ہاں جی ماشاءاللہ عید آ رہی اے، تھوڑے دن رہ گئے نیں، تقریباً کوئی 17-18 دن رہ گئے نیں جی عید وچ۔ اور اللہ خیر کرے، بناواں گے جی کپڑے وی، اللہ نے چاہیا تے ضرور بناواں گے۔ اور گرمی اے، ہن تے موٹے وی نہیں پیندے، موٹیاں چ بہت گرمی لگدی اے۔ اور عید تے تے ظاہر اے گرمی بہت زیادہ ہونی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس تیرے پاپا دا کم صحیح لگدا رہوے، چلدا رہوے، فیر لیاواں گے کپڑے عید واسطے گرمیاں والے۔ اوہ لاؤن دے پینے عید تے، تے موٹے تے پینے کوئی نہیں، موٹے ہن ای نہیں پیندے جنی گرمی اے۔ بس پائی دے، کی کریے، مجبوری اے۔ رات چارپائی اسیں چھت تے لے گئے اور لائٹ بند ہو گئی، بہت زیادہ گرمی، ایتھے بیٹھا نہیں سی جا رہیا بھئی چلھا بلدا فیر سیک ہو جاندا اے اور صحن اینا ہے کوئی نہیں اے۔ فیر میں کہیا چارپائی اپر لے جاؤ، اپر لے گئے۔ فیر مینوں ایہہ سی بھئی اوہ نہ رات فیر بارش آ جائے اور فیر نیچے لے کے جائیے، لیکن اللہ دا شکر اے بارش نہیں آئی، موسم صحیح رہیا اے۔ اور فیر رات چھت تے ستے سی اور چارپائی صرف اک ہی تھلے، باقی اسیں اپر لے گئے فیر۔ اور ہن میں کہیا اپر سویا کراں گے تے موسم خراب ہوگا، نیچے لاہ لواں گے۔ ماشاءاللہ بکرا وی گھاس کھا رہیا اے۔ دروازے لگے نا، بہت زیادہ دھپ آ گئی سی اور گرمی سی، اس واسطے میں ایتھے چھاویں بنھ دتا۔ میں کہیا گرمی اے، ظاہر اے جانور اے، گرمی تے لگدی اے نا۔ ایتھے چھاں اے جی، فیر اودھر چھاں آ جائے گی، فیر اوتھے بنھ دیواں گے۔ تو جی ماشاءاللہ کھانا ہو گیا جی تیار۔ ایہہ جی روٹی اور سالن ماشاءاللہ جی۔ آ جائے جس بھین بھائی نے کھانا اے، ماشاءاللہ جی دوپہر the time اے، آئیں اور ساڈے نال دوپہر دا کھانا کھائیں۔ تو جی میں تے لگی جی کھان، میں اور اقرا اور منی، کیونکہ سانوں تے بھکھ لگ گئی اے جی۔ اور آ جی ایہہ مکان اے بھائی دا اور ایہدے نال ہی اک آہ گیٹ اے اور ایہہ جی ساڈا گھر۔ سانوں تے ہن ایتھوں وی ڈر ہی اے، کیونکہ اوتھوں اسیں آئے، اللہ معاف کرے، اوتھے چوری ہو گئی، ہن ایس محلے چ آئے۔ جی بندہ کرے تے کی کرے، کتے وی سیف نہیں اے۔ ایس محلے چ پہلے وی کہندے ایہناں دے گھر، ایسے باجی دے گھر پہلے وی چوری ہوئی اے، موٹر لے گئے، پکھا لے گئے اور کافی سامان لے گئے۔ ہن اج فیر ایہہ واقعہ ہو چکیا اے اور مینوں تے فیر ڈر ہی لگن ڈیا ایس محلے وچوں، کیونکہ تن چار گھر ویسے وی بند نیں، مکان تالے لگے ہوئے آ۔ کتے نہ کتے تے انسان نوں جانا پے ہی جاندا، سو دکھ سکھ آ، جو بندے نے کوئی میڈیسن لین جانا پیا، کوئی چیز لین جانا پے جاندا، بندے نوں جانا پیندا ہی اے باہر۔ تے بندہ ہن گھروں باہر جا ہی نہیں سکدا، کیویں جائے گا اور کیہنوں بٹھا کے جائے گا؟ ایہہ تے بہت ہی مشکل اے اور پریشانی اے۔ اوہ گئے اپنے ماموں گھر گئے، اپنی امی گھر گئے ہوئے، بچے اودھر گئے نیں، چھٹیاں ملیاں نا سکولوں تے اودھر گئے ہوئے نیں۔ بھائی کم تے گئے سی، بھائی تے گھر ہی نیں، اوہ شام نوں آندے نیں۔ بس کھانا کھا رہے سی تے بیٹھے، اوہ نال دی خالہ آئی، کہن لگی، "تہاڈے کول چابی اے؟ ادھر تالا کھلیا ہویا۔" میں کہیا، "نہیں، چابی اوہناں کول ہوئے گی، اسیں چابی کی کرنی؟" کہندے، "دروازہ کھلیا وا، دیکھدے جا کے۔" جا کے دیکھیا تے اوہ سارا سامان کھلریا پیا اوہناں دا۔ فیر اللہ شکر اے بھئی اوہ باہر دکان تے نا بھائی کول نمبر ہے سی، اوہنوں کال کیتی اے، ہن اوہ آ رہے نیں، اوہ دیکھدے نیں، اللہ خیر کرے۔ پتہ نہیں کی مسئلہ اے لوکاں نوں، موٹر ہے سی، موٹر وی چوری ہو گئی، اوہ وی نہیں ہیگی۔ ہور ہن اللہ جانے کیہڑی کیہڑی چیز لے گئے نیں، اوہ آن گے تے فیر دسن گے۔ تے پچھوں فیر ڈر ہی رہنا بھئی ہائے کوئی مسئلہ نہ بن جائے۔ اور ساڈے تے پچھے چھت اتے پردے وغیرہ وی نہیں ہے، اوپن ہی آ، نال نال وی ہور نال نال دوسریاں دے مکان وی ہیگے نیں۔ جدھروں مرضی آ جاندے، آ سکدے، کیونکہ سیڑھیاں چڑھیاں ہوئیاں وا، آ سکدے، جو مرضی کر سکدے نیں۔ ایتھے تے اگے بڑیاں چوریاں ہون ڈئیاں نیں۔ اگے اسیں اینا کجھ لٹا کے بہہ گئے، چوری کروا کے بہہ گئے آں۔ تے ہن فیر ایتھے ایہہ حالات نیں پورے محلے وچ سارے۔ ہن کھپ پئی ہوئی پئی اے۔ نال دے گھر وی چوری ہوئی اے، پرلے گھر موٹر لاہ کے لے گئے سی۔ اج ایہناں دے گھر ایہہ واقعہ ہو گیا۔ دوپہرے دن دیہاڑے، اک تے اوہ نا رات the time آ، رات وی کوئی نئیں، دوپہر the time اے جی۔ اوہ شام تک اڈیکدے ندیم نوں، فیر گل کردی آں میں جی۔ اقرا دھو رہی جی فرش اور بہت گرمی اے۔ برتن وغیرہ میں اکٹھے کرتے سی اور اقرا کہندی فرش مما میں دھو لینی آں، تے میں کہیا توں فرش دھو لے، میں برتن دھو لینی آں۔ اور اج اینی گرمی اے نا کہ انتہا ہوئی پئی گرمی دی۔ پکھے دی ہوا اینی گرم آ کہ ساڑی جان ڈئی۔ پکھا بند کردے آں تاں وی سکون نئیں اے، اگر چلانے آں تے پکھے دی ہوا بہت گرم۔ کرے تے بندہ کی کرے؟ بس ہن گرمی اے، ہن ایہہ گرمی تے فیر موسم ایویں دا ای اے۔ چلو دھو لو فرش اور نہا کے نا دوسرے کپڑے چینج کر لو، صحیح اے؟ ہاں جی۔ ہاں، کپڑے زیادہ موٹے نیں، کوئی ہور دیکھدی آں میں، اوہ پا لو۔ جی ماشاءاللہ، ایہہ جی چارپائی اقرا دی، منیب دی، میری، ندیم دی۔ اپرلے آئے سی کل رات وی، اپر ستے سی اور اج وی اپر ای سوواں گے۔ اور منیب، ہاں جی۔ دیکھنا، نیچے بیٹھ گیا۔ تو جی ماشاءاللہ بکرا بیٹھ گیا جی نیچے چارپائی تے اور ایہنوں نوایا جی اج، تو گرمی بہت زیادہ سی اور میں کہیا ایہنوں نواؤ تسیں۔ اور اقرا وی ماشاءاللہ آ گئی جی اپر۔ ہاں جی۔ کی لے کے آئے؟ پانی؟ چلو جی، اچھا کیتا پانی لے آئے، کیونکہ گرمی سی، پیاس لگی ہوئی سی۔ چلو جی، میں اپر کولر لے آؤنی پانی والا نا، بار بار نیچے جاندے اپر آندے جی۔ اور ایہہ دیوار تے خیر وی اپر اچی ہو گئی اے، ایہناں نے پردے کیتے ہوئے آ، باقی تے اوپن ای آ، نال نال چھتاں نیں ہمسایاں دیاں وی۔ اور ایہدے نال ای اوہ پچھلے باجی دا گھر، ایہناں دے گھر چوری ہوئی اے۔ بس شرم نئیں آندی لوکاں نوں نا ایہہ کم کردیاں نوں۔ تو جی ماشاءاللہ کھانا کھونا کھا لیا سی اور شام دا، رات the time اے جی، بچے وی سو گئے، منیب اور اقرا سو گئے نیں۔ اور جی موسم کافی خراب اے، ہنیری چلن ڈئی اے کافی تیز، ٹھنڈی ٹھنڈی ہوا۔ ایہہ اے کہ بارش نہ ای آوے تے چنگا، نئیں تے سانوں چارپائیاں لے کے فیر نیچے جانا پئے گا۔ ایہہ بڑا مسئلہ اے، کیونکہ کل دے اسیں اس تے بالکل شفٹ ہو گئے آں اور اج وی اپر ای آں۔ اللہ خیر کرے، ویسے لگدا نئیں آندی بارش، موسم تے لیکن خراب ای اے، پتہ وی کوئی نئیں اے، بس اللہ خیر کرے۔ تو جی اسیں کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے میں اچھا جیہا ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔